اللہ پاک بخیل بندے تے مرد تے عورت تے میں نے حوض کوثر حرام حضور دا لوٹا حرام کیتے جڑا بخیل ہے نا اللہ اون دے تے حوض کوثر حرام کے چھوڑے رب پوری پی مانے دا تے تو تو کی اچھا یا رسول اللہ چھوڑے تے پتہ لگ گیا پر میری اما دے ہتھ تے نو جینا میں اپنی اما کوئی پوچھا بہترین شاعر لکھا توجہ کرو رب مالک کل کائنات چاہے جینے چاہے کر دکھلا سکتے جن پکڑ خدا پڑھنے
واسطے نساج دے مرید اکھا قرآن دی تلاوت کر رہے ہیں توجہ ہے اکھا قرآن پڑھ دے نا تے وہ اپنے گرجا گھر وچ کر دے عبادت وہ اپنی کتاب پڑھ دے تے مسلمان پہلے گھر کیا ہے قرآن نہیں نور جہاں دے گانے اللہ توجہ ہے اللہ ایڈیٹ فلم چل جا پے پر برکت مٹیا سی تے لے گھر وچ ہویا قرآن دی آواز ہر لے گیا تو رب کتنا کرا فرمایا جھوٹے خدا جی کی پوجا کریں کیا شاگرد مریدین دے ساتھ مرشد کریم کیا بٹھا دے کہ گرجے گھر دے جو کیا گھر کیا سی کیا چیز مل دی ہے وہ ایسا تب ایک کیا ہے کشے کا نہ ہے خالی ہنس اللہ جانے توجہ کرو مریدین کو فرمایا شاگرد کو فرمایا میں وہ ہستی کا پا غلام جدا تھڑ کر بل دی زمین سر نیلے دی لو تے قران مت پڑھدا ہاں سبحان اللہ ہوے ذوق تے سنا نا جا سبحان اللہ میں ہوں ہستی دا مرید ہاں جیدہ تھڑ کر بالے چھا سر نے دے دی نوک دے اوتے قرآن بتا پڑتا سبحان اللہ شاعر قلم ساتھی تھا پڑھا تھا اللہ جانے شاعر لکھتے توجہ کرو او قرآن سنا اگر جانے دار جگر نو شام جوان دشان لکھا پڑھتا ہوں اے قرآن